اللہ دی رحمت نال مدرسہ قاسم شہید محلہ اسلام پورا دے اندر حفظ دی کلاس دا ایک باری پھر الحمدللہ آغاز ہو چکے، بیرونی طلباء واسطے بھی انشاءاللہ تعالی رہائش اور بہترین اساتذہ دا انتظام کیتا گئے۔ اللہ کو دعا کرو جنہ ساتھیاں نے اس پروگرام نو تشکیل دیتے ہیں، اللہ پاک انہاں دی کراتی اپنی رحمت دا نزول فرمائے۔ ہون انشاءاللہ اس مسجد دے خطیب اعظم تاندلہ محبوب عوام حضرت مولانا نام یاد ہے ماشاءاللہ، ہاں، انعام الرحمن محمدی صاحب انشاءاللہ تعالی خطاب فرمان گے۔ انہاں تو متصل بات مولانا یوسف پسروری صاحب، سید صفدین شاہ نقوی صاحب، قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی متعنا اللہ بطول حیاتی، کڈا لمبا سفر کر کے تواڈے واسطے آ رہے ہیں۔ جے تسی انج بوو گے سوو گے تو آ کے پریشان ہون گے۔ ذرا اللہ دی تکبیر دا نعرہ سجا چوکے چادرہ چو کڈو ہاتھ، ایڈی سردی آئی نہیں، مینوں لگدا ہے تواڈی وجہ تو سردی نہیں آندی۔ نعرہ تکبیر سجا چوکے جنوں اللہ نے ہاتھ چکن دی توفیق دیتی ہے، ایمانی غیرت جگا کے نعرے دا جواب دینے، نعرہ تکبیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واصبر علی ما یقولون واہجرہم حجرا جمیلا۔ قال النبی صلی اللہ علیہ وسلم انما الصبر عند الصدمة الأولى۔ تیرے صدقے محمد بنان والیا، تیرے صدقے محمد بنان والیا، سارے جگ نالوں سونا، سارے جگ نالوں سونا سجان والیا، تیرے صدقے محمد بنان والیا، ساری کائنات دا خزینہ اونوں ملے، شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملے،
شہراں وچوں مکہ تے مدینہ جنوں ملیا مدینے وچ سونے نو مدینے وچ سونے نو سوان والیا تیرے صدقے محمد بنان والیا اینا کسے ہور نو تو شان عطایا نہیں اینیاں بلندیاں تے کسے نو چڑھایا نہیں اینیاں بلندیاں تے کسے نو چڑھایا نہیں او ستاں فلکاں دے اوپر ستاں فلکاں دے اوپر بلان والیا تیرے صدقے محمد بنان والیا اقصا دے وچ سارے نبی تو بلائے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے آدم تو لے کے موسیٰ عیسیٰ تک آئے نے کل نبیاں دا کل نبیاں دا امام بنان والیا تیرے صدقے محمد بنان والیا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خیر البرا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا امام اعظم مرشد اعظم محسن انسانیت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عظیم بھائیوں قابل احترام معززات پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سبنو عشاء دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے اللہ سڑی زندگی اندر عشاء دیا جنیاں بھی نمازان اللہ اول وقت ادا کرن دی توفیق عطا فرمائے ساریاں نمازاں اللہ اول وقت برن دی توفیق عطا فرمائے حضرات ختم نبوت دے حوالے نال یہ پروگرام سجایا گیا ہے ختم نبوت دے والے نال میں ایک گل کر کے اپنی بات دا آغاز کراں گا حضرت علامہ احسان الہی شہید مرد مجاہد اللہ جتھے لیٹے ہے قبر نو جنت دا باغ بنائے انہوں نے اپنی کتاب اندر لکھے ہے کہ میں مدینہ الرسول دے اندر بیٹھ کے مرزے بے ایمان دے خلاف ایک کتاب لکھ رہا سا لکھ دیاں رات دا ٹائم ہے میں نو نیند آ گئی میں سو گیا تے جدوں میں سو جانا خواب اندر میں ویکھیا کہ نبی پاک علیہ السلام دا روزہ مبارک دا دروازہ کھلے ہے نبی پاک اگے کھڑے نے ابو بکر و عمر کھڑے سجے کھبے نماز دا ٹائم ہے میں جلدی نال جا کے اس نماز اندر شامل ہویا تے میری آنکھ کھلی جدوں میری آنکھ کھلی ہے تے مسجد نبوی دا مؤذن کہہ رہا سی اشہد ان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آدھے میں اپنے استاد جی نو گالو سنائی استاد جی میں نو خواب آئی ہے رات میں ویکھے ہے تے استاد جی کہنے لگے علامہ صاحب جڑا تسی ختم نبوت تے کم کر رہے ہو اللہ نو پسند آیا اتنا پسند آیا اللہ پاک نے تو انہوں نبی پاک دی زیارت عطا فرما دیتی ہے حضرات ختم نبوت توجہ کرنا میرا یہ عنوان نہیں حضرت خاکی صاحب اور اس کو پہلا خطیب حضرت عبدالرزاق طاہر صاحب دیگر علماء خطاب فرما چکے ہیں میرے تو فوراً بعد حضرت حافظ یوسف مسروری صاحب حضرت سید سبتین شاہ صاحب نقوی وہ بھی تشریف لیان والے نے توجہ کرنا اللہ کے دعا ہے اللہ جو ہو
انہاں علماء نے بیان کیتا ہے اللہ سب دا بیان کرنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات جنہی گل میں کرنا چاہنا نبی پاک علیہ السلام دی ختم نبوت جدو بندہ اس بات دا پرچار کرتا ہے پھر ازمائشاں پریشانیاں مصیبتاں تنگیاں کیرا پاندیاں نے ازمائشاں جو گھبرانا نہیں جڑا ازمائشاں پان والا ہے ازمائشاں جو کڈن والا کون ہے بولو بولو محبت دے نال بولو ازمائشاں ختم کرنے والا کون ہے عزیزان من میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا اللہ دے قرآن دی دعوت مالک کائنات خالق ارض و سما نے اعلان فرمایا اکھیا وَاصْبِرْ عَلَى مَا يَقُولُونَ وَاهْجُرْهُمْ هَجْرًا جَمِيلًا اللہ دے قرآن دا دوجا مقام کیا فرمایا وَجَزَاهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا فرمایا جو اللہ دی توحید دا کوئی نغمہ گاندہ ہے یا مصطفیٰ دی رسالت دا اعلان کردہ ہے نا میرے پاک پیغمبر دی ختم نبوت دا پرچار کردہ ہے او دیتے ازمائشاں بھی ہوندیاں نے کئی جیلان دے اندر جانا پہ جاندہ ہے ازمائشاں پریشانیاں ہوندیاں نے نہ اللہ دی توحید تو کنڈ کرنی ہے نہ مصطفیٰ دی ختم نبوت دا پرچار کر دے رہنا ہے ازمائشاں ہوندیاں نے تے ہوندیاں رہن وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی مندر سے اس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے اب میرے امیرہ اللہ دے قرآن دا تیجا مقام آکھے آئیا ایوہ الذین آمنوا اے ایمان والے استعین و زمائش آ جاوے مدد اللہ دے کولو منگنی سوال اللہ دے کولو کرنا ہے نا اب میرے امیرہ میں تے محبت دا ترانہ گانا چاہنا میں تے محبت دا اظہار کرنا چاہنا اور جس باپ بھر کر محفل دے اندر آئے ہو حضرات جس محفل دا آغاز بھی قرآن پاک دی تلاوت تو ہویا میں محبت دے نال حضرات میں تے کہا کرنا لوگو ایک بار ضروری ہے ایک بار ضروری ہے لاکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لاکھ بار ضروری ہے او ختم نبوت دا پرچار ضروری ہے کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا او دو صدیق جیا او دو کردار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اقصا وچ نبیاں دی اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی اقصا وچ نبیاں دی محفل نو سجاون لئی رب آکھیا نبیاں دا سردار ضروری ہے اور رب آکھیا نبیاں دا سردار ضروری آخری جملہ محبت دے نال بول دے آجے ختم نبوت لئی ساڈی جان بھی حاضر ہے کہہ دیو انشاءاللہ ختم نبوت لئی ساڈی جان بھی حاضر ہے گستاخ دے لئی یارو گستاخ دے لئی یارو تلوار ضروری ہے ختم نبوت دا
عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا اللہ دے توحید دا نغمہ ختم نبوت دا نعرہ کدے بھی نہیں چھڑنا ازمائشاں ہوندیاں نے تے آ جاون میرے میرا اللہ دا قرآن کہہ رہے آوے آکھیا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین فرمایا لوگوں زمائشاں دے صبر کر جایا لے حضرات فرمایا میں صبر کرنے والے دے اللہ نالا میرے امیرہ مسجد دے قدس اندر آنے والوں تاندلا والا دے غیور مسلمانوں اللہ نے ایمی آکھیا نمازاں پڑھ میں تیرے نالا حج کر میں تیرے نالا زکاة ادا کر میں تیرے نالا یتیمان پیار کر میں تیرے نالا آکھیا زمائشاں دے صبر کر میں تیرے نالا حضرات زمائشاں بڑیاں اولاد نہ ہوئے اے بھی ازمائش لیکن حضرت ابراہیم دی سیرت دا مطالعہ کرنا ہے حضرت ابراہیم نے 20 سال 25 سال 40 سال 70 سال 85 سال دی عمر دے اندر بھی اللہ دے کولوں اولاد منگی ہے نا میرے امیرہ غیران دے در تے نہ جانا غیران دے سامنے سوال نہ کرنا حضرات اولاد دا دکھ بھی ازمائشاں ہوندیاں نے اللہ دے کولوں سوال کرنا ہے نا حضرات کاروبار نہیں اللہ کولوں منگنا میں اللہ اولاد دے کے واپس بلا لوے اللہ دے کولوں منگنا میں سوال غیرہ کولوں نہ کرے اب میرے امیرہ زمیشہ کئی غریبی اندر زندگی پہ بسر کر دینے اور روگاں بچو روگ ہے ڈاڈا دے جس دا نام غریبی کانڈ والا کے پاج جاندے اور رشتے دار قریبی اب میرے امیرہ پھر بھی اللہ دی رضا تیرا دی رہنا اپنی زبان میں ہاتھ چوا کیا کر رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد النبی اللہ جس حال اندر تو رکھے اللہ میں تیری رضا تیرا دی تیرے رب ہوں تیرا دی حضرات اللہ دے قرآن دا چوتھا مقام تے ترجمہ سنے آرے آکھیا تلک الایام نداولھا بین الناس فرمایا لوگوں اللہ دنوں پھر کے لے ہوندے نے کتے ازمائشاں تے کتے خوشحالیاں کتے غریبی تے کتے امیری اللہ دا شکوہ نہیں کرنا ترجمہ سن لے آرے نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونی نہ سارے چہرے ہس دینے نہ ہر ایک صورت رونی بیرو پنڈ دکھان دی سر تے جا جس ٹونی اس ٹونی پیا بندہ پاوے کچھ کرے جو ہونی سو ہونی کتے غمہ تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اے ہے کوئی ول انگوراں دی کچھ کھٹے نے کچھ مٹھے نے ہاتھ لایا میلے اوون کئی ہندے توے تو کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بوتے گرما والے نے کتے لسی پیننو ملدی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے سونا ہی سونا ہے کتے کرنا بیچنا والے نے کتے اگلے ڈنگ نہیں جوڑ دی نہیں کئی دین دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے جمن تے خوشیاں ہو رہی آنے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کئی میت نو نہلا رہے نے کتے شیرے گانے پہ بن دے نے کئی قبراں بچ دفنا رہے نے کئی کرسیاں تے چڑھ بیٹھے نے کئی کدے تے چڑھ کے پھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے وجزاہم بما صبروا
جنتا وخریرا۔ فرمایا زمیشہ کو لو منگنا کدے کو لے، زمیشہ آجا سوال کدے کو کرنا ہے، آخری بات توجہ کرنا عزیزان من، میرے مسلمان میرا اس بات والا غور کرنا، 20 منٹ میرا ٹائم ہے، 15 منٹ گزر گئے، آخری بات توجہ کرنا، رب دا قرآن آنا ہے، آکھیا لوگوں ازمیشاں پریشانیاں، ازمیشاں تے پریشانیاں اللہ دی توحید دی خاطر بھی ہوندیاں نے، ختم نبوت واسطے بھی ازمیشاں ہوندیاں، گھبرانا نہیں، پریشان نہیں ہونا۔ نبی پاک علیہ السلام گزر ہویا، صحیح البخاری دی روایت آقا جا رہے ہیں، چل دیا میرے کملی والے نبی نے دیکھیا، وضحا دے پیارے چہرے والے نبی دیاں نگاہاں پئیاں، واللیل اذا سجا دیاں کالیاں زلفاں والے نبی جا رہے نے، الم نشرح لک صدرک دے سینے والا پیغمبر، ما زاغ البصر وما طغى دیاں اکھیاں والا سونا نبی، یاسین دی سرداری والا، یا المزمل، یا ایوہ المدثر دی کالی کملی والا، اچھی آن والا، اچھی شان والا، بڑے باغ والا، بڑے راج والے پیغمبر دیاں سونے نبی دیاں نگاہاں پئیاں، ایک ڈیری تھی وڈیری جی اماں بیٹھی آنسو بہان دیئے، حضرات میرے آقا فرما دے اماں جانی صبری اتق اللہ، بی بی صبر کر جاؤ، اللہ دے کولوں ڈر جاؤ۔ میرے امیرہ بی بی عورت نے میرے نبی نو ویکھیا، کوئی نہیں آندی جاؤ، جڑا زمیش میرے تے آئی ہے، جڑی پریشانی میرے تے آئی تیرے تے آندی تے میں ویندی کہ میں صبر ہوندا ہے نا۔ میرے امیرہ اس عورت نو پتہ نہیں، جڑا صبر دیاں تلقیناں کرے، عام نہیں آمینہ دا در یتیم جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا آئے دے بی بی پیچھے آ جاندی ہے نا، ہاتھ باندھی ہے سونے پیارے، میرا جوان بیٹا دنیا تو چلا گیا، صبر کرنی صبر نہیں ہوندہ، وہ لوگوں پتا دینا جو جوان بیٹا دنیا تو چلا جا، ماں پیانوں بڑا پیار ہوندہ وے، اولاد دے نال ماں پیان دیاں محبتہ لوگوں، میں تے اپنی گناہگار کھانا ویکھے آوے، ماں پہ اولاد دی خاطر دن رات حضرات ٹوکری چوکے محنتہ مزدوریاں کر کے اپنے بچے دیاں سکول دیاں فیساں ادا کر دینے، حضرات اولاد نو دکھاوے ماپیاں کھلو برداشت نہیں لے ہونگا، حضرات ایسا دکھے میرے کملی والے نے اپنا بیٹا ابراہیم ادھا تے اٹھایا ہے نا، تے کدی اکھیاں بند ہوندیاں نے کدی اکھیاں کھل دیاں نے، آقا فرمان دے نے سونے اللہ میرے بیٹے نو شفا مان دے دے، میرے امیرہ ہتھاں دے اندر میرے نبی دا بیٹا دنیا تو چلا گیا ہے نا، امام دیئے سونے ہم صبر نہیں دے ہونگا، آقا فرمان دے نے انما الصبر عند الصدمۃ الاولی، بی بی جدو صدمہ لے شروع اندر ہی صبر کرنا چاہیے ہے نا، میرے نبی دا بیٹا فوت ہویا وے، میرے آقا علیہ السلام نے کیا کہ الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون، فرمایا اللہ زمیش تیرے بلوں آئیے، میرا بیٹا دوبارہ واپس تیرے کھلا گیا، تیریاں امانتا، اور میرے نبی دا اے ہوئی عقیدہ وے، اہل حدیث دا اے ہوئی پیغام ہے، مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورت پاکستان دی اے ہوئی صدائے لوگوں، زمیشہ اللہ دی طرف ہوندیاں نے، ذرا محبت نہ بولو زمیشہ ختم کرنے والا کون ہے، حضرات سجا چکے بولو زمیشہ ختم کرنے والا کون ہے، آخری پیغام آخری میسر کہ مشکلانو ٹال دائے اللہ بادشاہ، اٹھ کے انو سنبھال دائے اللہ بادشاہ، او بندہ نہیں جہان ہوتے جنہ دا کوئی بھی، او بندہ نہیں جہان ہوتے جنہ دا کوئی بھی، او ننوی پال دائے اللہ بادشاہ، او ڈگیا نو سنبھال دائے اللہ بادشاہ، او مشکلانو ٹال دائے اللہ بادشاہ، او ڈگیا نو سنبھال
نبیاں تے ولیاں دا اے ہوئی ہے فیصلہ او نبیاں تے ولیاں دا اے ہوئی ہے فیصلہ عروج تے زوال دائے اللہ بادشاہ آخری لفظ محبت نال جڑا کملی والے نبی نال پیار کردا ہے جدا ایمان کے بادشاہ لائے حضرات میں تے گناہگار کھانن ویکھیا ظالم لوگ آندے نے سلطان بادشاہ بہو بادشاہ طرح طرح نو بادشاہ بنائے نے لیکن میرا ایمان ہے کہ بادشاہ صرف آسمانہ دا رب کلائے نا جدا ایمان سجا ہاتھ چوکے آخری وری کہہ دے اللہ بادشاہ او مشکلانو ٹال دائے سارے نہیں بولے جڑا کھاندے نے وہ بولن مشکلانو ٹال دائے اللہ بادشاہ ڈگے انو سنبھال دائے اللہ بادشاہ ازمائشاں تے صبر کرنا ہے جڑا جمعہ آ رہا ہے انشاءاللہ الرحمن اس سے مسجد اندر زبان مصطفیٰ میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا نہیں انشاءاللہ زبان مصطفیٰ تے انشاءاللہ گفتگو ہوئے گی سارے ساتھی جمعے اندر تشریف لے کے آیا جے اللہ تو اڈا میرا اونا اپنے دربار اندر قبول و منظور فرمائے فقیران آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے السلام علیکم ورحمت اللہ ماشاءاللہ خطاب فرما رہے تھے خطیب مسجد حاضر حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب نعت رسول مقبول